إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما
رب زدني علما رب زدني عملا رب زدني عملا رب زدني فهما رب يسر ولا تعسر وتمم بالخير أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. ہمہ قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات دے واسطے خاص ہے، جو مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، گنج بخش بھی ہے، غوث اعظم بھی ہے، ذرے ذرے دا دستگیر بھی ہے، ان اللہ علی کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے، وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ بھی ہے. درود و سلام خیر الورا شمس الضحیٰ بدر الدجا امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تیرے اور میرے پیارے نبی سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات دے واسطے خاص ہے. بخشش و رحمت دی دعا آل بیت، اصحاب رسول، تابعین، محدثین، مفسرین، ائمہ کرام، بزرگان دین، اس محلے، اس مسجد دے نمازی لوگ، نیک لوگ، جتنے بھی مسلمان مرد عورت، چھوٹے بڑے بوڑھے جوان دنیا تو چلے گئے، مولا کریم سبنا دی قبر نو اپنی رحمت دا مرکز بنائے. بیمار لوگاں نو اللہ صحت و عافیت والی زندگی نصیب فرمائے، اور جو لوگ دین تو بہت دوری دے اندر اپنی زندگی گزار رہے نے، کائنات دا رب دین دی صحیح فہم نصیب فرما کر کے خالصتاً قرآن و حدیث دے مطابق اپنی زندگی گزارنے اور ڈھالنے دی توفیق نصیب فرمائے. حضرات، پچھلے خطبہ جمعۃ المبارک اندر تسی احباب سن چکے ہو کہ کائنات دے رب نے مومنین دے نال کیا وعدے فرمائے. اللہ رب العزت دی طرفوں کن لوگاں نو جنت دی گارنٹی ملدی ہے، کن لوگاں نو کائنات دا رب جنت دی ضمانت دیندا ہے، جس دے اندر پہلا عمل اسی یہ ذکر کیتا کہ جو آدمی خیر دی طرف بڑھدا ہے، اللہ دے رستے دے اندر نکلدا ہے، خیر دے رستے دے اوپر قدم جما لیندا ہے، کائنات دے امام دا فرمان ہے، سنن ابی داؤد دی روایت دے مطابق اگر زندہ رہے گا تو اللہ رب العزت نے پاکیزہ رزق دینے دا وعدہ فرمایا، اگر دنیا چھوڑ کر کے جائے گا تو کائنات دے رب نے جنت دینے دا وعدہ فرمایا. اور دوسرا ایسا آدمی، ایسا عمل جس انسان دے اندر لگن پیدا ہو جاتی ہے کہ میں مسجدہ نو آباد کرنا ہے، میں اللہ دے گھر دے نال اپنی محبت نو جوڑنا ہے، میں اپنی 5 وقت دی نماز با جماعت مسجد دے اندر جا کر کے ادا کرنی ہے، صف اول دا نمازی بننا ہے.
ورجل قلبه معلق فی المسجد, جس آدمی دا دل مسجد دے نال لٹک جایا کردا ہے. کائنات دے امام نے فرمایا اللہ رب العزت دا اس انسان دے نال بھی وعدہ ہے, جب تک زندہ رہے گا اللہ اس بندے نو پکیزہ رزق دے گا, کدے بھی رزق دی تھوڑ نہیں آئے گی. اگر دنیا چھوڑ کر کے جائے گا تو کائنات دے رب دے ضمانت دے اندر ہوئے گا کہ اللہ اس بندے نو جنت دا داخلہ دے گا. تیسرا عمل اسی ایسا ذکر کیتا, وہ آدمی جس نے اس بات دی عادت ہو جاندی ہے اپنے گھر دے دروازے دے اوپر دستک دیندا ہے, گھر دے اندر داخل ہون دے وقت السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دے الفاظ بولدا ہے. سنن ابی داؤد دی روایت دے مطابق کائنات دی امام دے فرمان دے مطابق کہ اللہ دا اس بندے دے نال بھی وعدہ ہے, اگر دنیا دے اندر زندہ رہے گا پاکیزہ رزق لے گا, اور اگر دنیا نو چھوڑ کر کے آئے گا اللہ دا وعدہ ہے کہ اللہ اس بندے نو جنت دا داخلہ دے گا. اور میں امید کرنا اس ہفتے دے اندر اسی اعمال دے اوپر کائنات دے امام دے ان فرامین دے اوپر عمل کرنے دی بھی پوری کوشش کیتی ہوئے گی. اور اللہ رب العزت قرآن مجید اندر فرماندے نے وَأَلَّيْسَ الْإِنسان, جو انسان کوشش کردا ہے نا, جو انسان محنت کردا ہے, اِلَّا مَا سَعَى, ناممکن بات ہے کہ انسان ایک چیز کے اوپر عمل کرے تو صلہ نہ ملے. وَأَلَّيْسَ الْإِنسان, انسان دی لگن بھی کوئے کہ اللہ راضی ہو جائے. اِلَّا مَا سَعَى, ناممکن بات ہے کہ کائنات دا رب راضی نہ کوئے جو انسان کوشش کردا ہے. عربی دا مقول لگا ہے من جد دا وجدہ, جو انسان جتنی محنت کردا ہے جتنی کوشش کردا ہے اللہ اس نو اتنا بدلہ ضرور دیندے نے, خالی ہاتھ نہیں لٹان دے. آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اسی جس عنوان دے اوپر بات کرنے جا رہے ہیں بڑا ہی اہم موضوع ہے. اسی اللہ رب العزت دی نظر دے اندر عزت والے کس طرح ہو سکنے ہیں, اسی کائنات دے رب دی نظر دے اندر اعلیٰ مقام و مرتبے والے کس طرح ہو سکنے ہیں. دنیا دے اندر بلند مقام پانے دے واسطے بڑی بڑی محنت, بڑی بڑی کوششاں, بڑی بڑی کاوشاں, جد و جہد دے اندر انسان رات بھی نہیں دیکھدا دن بھی نہیں دیکھدا. انسان کسی اعلیٰ انسانیت دی نظر دے اندر اپنا مقام پیدا کرنے واسطے تعلیمی میدان دے اندر, کاروباری میدان دے اندر راتاں بھی صرف کردا ہے, اپنے دنوں نو بھی صرف کردا ہے, اپنی ایک ایک گھڑی لگاندا ہے کہ فلاں جگہ تے میرا مقام بن جائے, فلاں جگہ تے میں عزت والا بن جاواں, فلاں جگہ تے میری کامیابی ممکن ٹھہرے. لیکن اس انسان دے نصیبے دی کیا بات ہوئے گی کہ کائنات دا رب ہی فرشتیاں نے مخاطب کر کے کہہ دے اے میرے فرشتوں, دنیا کائنات دے اندر فلاں خطے تے فلاں جگہ تے رہنے والا انسان جو زندگی دا ایک ایک سانس گزارنے ہے, دنیا دی نظر دے اندر اعلیٰ ہوئے یا بیکار ہوئے, فقیر ہوئے یا امیر ہوئے. صحیح مسلم دی بھی ویسے روایت ہے فقیر بھی اللہ دی نظر دے اندر بڑا مقام رکھتا ہے. آگے بڑھ کے ذکر کرنے کا اللہ پکار کر کے کہتے میرے فرشتوں, دنیا دے اندر کوئی بھی انسان جتنی مرضی محنت کر رہا ہے, نہ روپے پیسے والے دی قدر ہے کائنات دے رب نو, نہ ہی کائنات دا رب دیکھ رہا ہے پاکیزہ لباس کس طرح ہے, نہ کائنات دا رب اے دیکھدا ہے کون بندہ آلے بنگلے دے اندر زندگی گزار رہا ہے, کون بندہ دنیا دے نال چلاکی کھیلنا جاندا ہے, کون دنیا دے اندر اپنی زندگی گزارنے دے فن دے اندر ماہر ہے, لوگاں دی نظراں نو چرا کر کے اپنی زندگی خوبصورت بنا رہا ہے.
कायनात दा रब इन पहलुआं नूं नहीं देखदा, कायनात दा रब देखदा है केड़ा इंसान इस कोशिश दे अंदर है, केड़ा इंसान इस लगन दे अंदर है। दुनिया दे अंदर कुछ भी हासिल न होए, दुनिया दी नजरां दे अंदर फेल हो जाइए, दुनिया दी नजरां दे अंदर बिल्कुल भी इज्जत न बने, दुनिया की नजर के अंदर कोई मुकाम न मिले, दुनिया का कोई ओहदा न मिले, लेकिन कायनात दा रब राजी होना चाहिए है। बरादरी ना राजी होए कोई परवाह नहीं, लेकिन अल्लाह नाराज नहीं चाहिए, अहले अयाल राजी नहीं, कोई बात नहीं, लेकिन आमिना दलाल नाराज नहीं होना चाहिए। हौज़े कौसर दा जाम जो जाकर के पीना है ना, अगर बात ही ना मानी मुकाम किस तरह हौज़े कौसर ते जाकर के मिलेगा। अगर आमिना दलाल दी बातां नूं ही ना मानिया किस तरह जन्नत दे अंदर जाने दी सिफारिश मुमकिन होएगी। सारा कुछ उस वक्त ही खोएगा जिस वक्त इंसान इस कोशिश के अंदर खोएगा। दुनिया नू छोड़िए, अल्लाह की नजर के अंदर इज्जत हासिल कीजिए। व अल्लाह इंसान इल्ला मा सआ मन जद्दा वजदा, जो कोशिश कर लोगे वही पालोगे, वही हासिल कर लोगे। साड़ी नजर के अंदर बस औकात इस तरह भी हो जाता है, फुला इंसान क्या नीयत रखता है, फुला इंसान दी क्या औकात है, मेरी तेरी नजर दा फैसला जरूर हो सकता है। हदीस की रोशनी के अंदर अगर देखिए ना, यकीनी बात है, अगर कोई अक्लमंद दना इंसान सोचे कि मैं जो अपनी अकल के मुताबिक लोगों के दीनो ईमान का फैसला कर छोड़ना खा, लोगों के दीनो ईमान के नाल नाल जन्नत जहन्नम का फैसला कर छोड़ना खा, कायनात दे रब दी रहमत दे आगे बैरियर लगा देना खा। अगर कोई अक्लमंदना बंदा अहादीस का मुताला करे ना, अकल टिकाने आंदी है कि मैं केड़े रस्ते दे ऊपर जा रहा हाँ। कायनात दी इमाम दे सहाबा रस्ते दे अंदर जा रहे ने, दरख्त के ऊपर सैयदना अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु चढ़ जाते ने, मिसवाक उतारिए। कायनात दी इमाम दा फरमान है ना कि मिसवाक करया करो, 72 फायदे 70 फायदे, नजर भी तेज है। मिसवाक करने दे इतने फवायद कायनात दी इमाम ने दसे, क्यों ना ऐसा होए मिसवाक दरख्त तो उतारी जाए ते मिसवाक की जाए। मिसवाक उतारने दे वास्ते कायनात दे इमाम दे प्यारे सहाबी सैयदना अब्दुल्ला बिन मसूद दरख्त के ऊपर चढ़ते ने, सहाबा देखते ने हवा चल रही है, पिंडलियां तो जरा कपड़ा अलग होया जुदा होया, सहाबा हंसना शुरू कर दिता, मुस्कुरा रहे ने। कायनात दे इमाम ने पूछा, ए मेरे सहाबा मिम्मा तज़हकून, केड़ी बात तो हंस रहे हो, केड़ी बात तो मुस्कुराने के ऊपर मजबूर कर रही है। कायनात दे इमाम, बड़ी कोई बात नहीं है, असी ते अब्दुल्ला बिन मसूद दी जानिब देख रहे खा, छोटी छोटी पिंडलियां, बारीक बारीक पिंडलियां, हवा भी चल रही है, दरख्त के ऊपर चढ़ गया है, किधरे गिर ही ना जाए, असी ता हंस रहे हैं। मिम्मा तज़हकून, सहाबा क्यों मुस्कुरा रहे हो, क्यों हंसते हो। अब्दुल्ला बिन मसूद दी जानिब, अब्दुल्ला बिन मसूद दा कद भी छोटा है, बारीक पिंडली है, इसनू देख के हंस रहे हो कि साडी पिंडली दे नाल अब्दुल्ला बिन मसूद दी पिंडली नहीं मिलती। इतना तुसी हल्का जान लिया, इतना तुसी लो लेवल ते जान लिया है कि इसकी बारीक पिंडली है। मेरे सहाबा तुसी नहीं जानते, अब्दुल्ला बिन मसूद दी पिंडली दा अगर वजन किया जाए कायनात दी रब दी नजर दे अंदर अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हो दी पिंडली दा वजन ओहद पहाड़ दे नालों भी ज्यादा है। अल्लाह दी नजर के अंदर मुकाम है ना, अल्लाह दी नजर के अंदर मर्तबा है। बस औकात दुनिया वाले एक इंसान के ऊपर हंस रहे ने, लेकिन कायनात दे रब दी नजर के अंदर उस बंदे दा मुकाम की बड़ा है। जिस तरह सहाबा भी मुस्कुरा रहे ने, हंस रहे ने पिंडलियां नू देख के, इतनी जी जान है, बारीक बारीक पिंडलियां दरख्त के ऊपर चढ़ गए। मिम्मा तज़हकून, क्यों मुस्कुरान देखो।
اللہ دے رسول باریک باریک پنڈلیاں دیکھ کے مسکرا رہے کھاں اسی بھی ہنسنے آنا تیری صحت بڑی کمال دکھے اسی بھی لوگاں نو تانو تشنی کرنے کا نا کائنات دی امام نے فرمایا میرے صحابہ تسی عبداللہ بن مسعود دی پنڈلیاں دے وزن نو نہیں جان دے تو آڈی پنڈلیاں ذرا مضبوط نے اگر عبداللہ بن مسعود دی پنڈلی کمزور ہے تے کیا کھویا اللہ دی نظر دے اندر مقام دیکھئے اگر عبداللہ بن مسعود دی پنڈلی دا وزن کریے احد پہاڑ نہ لو بھی زیادہ کہ آج تک احد پہاڑ دا وزن نہیں ہے آج تک سائنسی تحقیق دے مطابق بھی کسی نے احد پہاڑ دا وزن نہیں دسیا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کو دا اتنا مقام ہے ایتھے ہی بس نہیں ہو جاندی آگے بڑھئے کائنات دی امام ایک دن اپنے صحابہ کے درمیان موجود بیٹھے ایک آدمی گزریا بڑی اعلیٰ شخصیت دا مالک ہے صحابہ نو پوچھے صحابہ اے جو آدمی گزر کے جا رہا ہے اس دے بارے کیا خیال رکھ دیکھو اللہ دے رسول اس دی تے لوگ بڑی عزت کرتے نہیں اعلیٰ وقار دا مالک ہے اعلیٰ شخصیت دا مالک ہے اس بندے اگے کوئی انکار نہیں کر سکتا اللہ نے اس بندے نو بڑیاں عزتاں دتیاں نے کسے دے گھر نکاح دا پیغام بھیج دینا کوئی بھی ایسا نہیں جو نکاح دا رد کر کے واپس پیغام بھیجے کہ اسی اس دا نکاح قبول نہیں کر دے نکاح دا پیغام بھیج دینا اللہ دے رسول لوگ اس دا نکاح نامہ پڑھ کے پیغام پڑھ کے کہ نکاح دا پیغام بھیجیا ہے ساڑی بچے دے نال نکاح کرنا چاہتا ہے لوگ تے خوشیاں دا اظہار کر دینے لوگ تے خوشی منان دینے اور لوگ دستی قبول کر دینے کہ اسی نکاح تو انکار نہیں کر دے کائنات دی امام جی اے بندہ اتنا اعلیٰ شخصیت دا مالک ہے کوئی بندے دی سفارش کر دینا تو اس دی سفارش دستی قبول کر لی جاندی ہے اس طرح نہیں کوئی کہندا کہ یار میں تیری بات نہیں مان سکدا یار فلاں معاملہ بن گیا ہے کائنات دی امام اتنی اس بندے دی عزت ہے کہ اگر کسی دی سفارش کر دے جائز کوئی ناجائز ہوئے قبول کو جاندی ہے کائنات دی امام نے خاموشی دا اظہار کیتا کچھ دیر تو بعد ایک اور آدمی گزریا سادہ جا ہے انجان جا بندہ جا رہا ہے جس طرح اسی اپنی زبان اندر کہہ دینے ہیں نا اے ملنگ بندہ ٹوریا جا رہا ہے اس طرح ایک آدمی گزریا کائنات دی امام نے پوچھا میرے صحابہ اس بندے دے بارے کیا تسی کہن دیکھو اس بندے دے بارے کیا خیال رکھ دیکھو اس بندے دے بارے کیا نظریہ رکھ دیکھو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اے بندے دی کوئی جان پہچان نہیں ہے اس بندے نو کوئی بھی نہیں جاندا اس دی کوئی ویلیو نہیں ہے کسے نو اس دا کوئی خیال نہیں ہے نکاح دا پیغام بھیجے کوئی نکاح دا پیغام اس دا پڑھ کر کے نا اکتاہٹ دا اظہار کردا کہ نکاح دا پیغام پڑھ کر کے کوئی خوش نہیں ہوندا کوئی راضی نہیں ہوندا بلکہ لوگ واپس اس دا پیغام لٹا دیندے نے بیچارہ پھنس جائے کسے معاملے دے اندر کائنات دی امام جی اس دی سفارش بھی نہیں چل دی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اتنی کم قیمت جان دیکھو اس بندے دی اے جو ملنجا بندہ ٹوریا جا رہا ہے تسی کیا سمجھ دیکھو اس دی کوئی ویلیو نہیں ہے پہلے انسان دی ساری ویلیو رکھ دیتی گئی ہے کائنات دی امام نے فرمایا میرے صحابہ اس طرح دی کوئی بھی بات نہیں ہے اللہ دی نظر دے اندر اگر تسی اس ملنگ بندے دا مقام دیکھنا چاہتے ہو نا اللہ دی نظر دے اندر کائنات دے امام پیغام دے رہا ہے دنیا کائنات دے لوگوں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جس دی گواہی تسی دیتی ہے نا کس دی بڑی عزت ہے اس بندے دی اللہ دی نظر دے اندر کوئی عزت نہیں ہے اس طرح دے انسانہ دی ساری زمین بھی بھری جائے نا اس اکیلے بندے دا جو مقام اللہ دی نظر دے اندر ہے تسی پہچان بھی نہیں سکتے ساڑی نظر ہے نا اسی لوگاں نو کہنے ہیں نا اسی کہہ دینے تیری کیا عزت ہے تینو کون جانتا ہے اٹھائیے صحیح مسلم کائنات دی امام دی حدیث ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو فرمان دینے کائنات دی امام دا فرمان ہے آمینہ دلال علیہ السلام نے فرمایا ایک آدمی جس دے بال بکھرے کھوندے نے ساڑی نظرہ دے اندر بھی کچھ ایسے لوگ گزر دینے نا بال بکھرے بال بھی بکھرے جس طرح بندہ نہ آندہ ہی نہیں ہے
فقیر جا ہے گندا جا لباس پا کر کے پھر رہا ہے اللہ کے زیادہ گناہ نہ کردہ کوئے شرابہ نشے نہ کردہ کوئے بدکاریاں دے اندر نہ مصروف ہوئے جس نو اسی اپنی زبان دے اندر ملنگ بندہ کہنے ہیں نا کائنات دی امام دا فرمان کہ اس طرح اللہ دی نظر دے اندر مقام اور مرتبہ رکھدا ہے اگر اللہ نال سلوک ہوئے دنیا دا باوقار شخص دا مقام نہیں ہے جس طرح دا مقام او ملنگ بندہ جس دے بال بکھرے کوئے نے کپڑے گندے نے صحیح مسلم دی روایت ہے کائنات دی امام نے فرمایا اللہ دی نظر دے اندر اتنا اس بندے دا مقام ہے اگر وہ بندہ اللہ تے قسم ڈال دینا کائنات دا رب قسم بھی پوری کر دیتا ہے ساڑھی نظر دے اندر لوگان دا کوئی مقام نہیں ہے ساڑھی نظر دے اندر لوگان دی کوئی ویلیو نہیں ہے اسی اپنی نظر دے اندر جو مرضی کر لئیے نا اسی لوگانو کمتر جانیے ساڑھی تے عادت ہی ہے نا اسی کسی نو اپنے اوپر جانے ہی نہیں دیں دی اسی کہنے نہیں میرے تو اوپر تو کوئی ہے ہی نہیں میرے کام دا مقابلہ میں اس نو دس لینا ہاں کس طرح کے بڑی دا ہے کائنات دے امام فرما رہے نے تیری نظر دے اندر بندہ لو لیول دا کو سکدا ہے عزت نہ پانے والا کو سکدا ہے لیکن کائنات دے رب دی نظر دے اندر اتنا اس فقیر ملنگ بندے دا مقام ہے اگر اللہ تے قسم بھی ڈال دے تو اللہ اس بندے دی قسم بھی پوری کر دے گا اسی کیا سمجھنے کا ساڑھے کی مقام ہے اسی جس طرح مرضی پڑھئے اسی نمازی بھی ہوئیے لیکن ٹھگیاں بھی لائیے مقام تے نہیں بن سکتا نا اسی مسلمان بھی ہوئیے نماز چور بھی ہوئیے مقام تے نہیں بن سکتا نا اسی اللہ کو لے ڈریے بھی اسی صبح شام اللہ دی بغاوتہ بھی کریے کوئی اللہ دی نظر دے اندر مقام نہیں ہے اللہ دی نظر دے اندر عزت نہیں ہے اللہ دی نظر دے اندر عزت کس وقت ہے جس وقت انسان اپنے آپ نو مکمل کائنات دی امام دی زندگی دے مطابق ڈھال نہیں لیندہ ہاں غلطی کوتاہی رہ جاندی ہے کوئی بڑی بات نہیں ہے کمی رہ جانا کوئی بڑی بات نہیں ہے کائنات درب در گزر کر دے گا لیکن ایک انسان کوشش ہی نہیں کرتا قاعدہ کیا کہ من جد وجدہ جو بندہ محنت کردہ کہ سلا بھی وہی پاندہ کہ پھل بھی وہی پاندہ کہ جو بندہ کوشش ہی نہ کرے اس بندے نو کائنات درب کیا عزت دے گا جو بندہ محنت ہی نہ کرے کائنات درب کس طرح اس نو مقام مرتبہ دے گا دنیا دے اندر بھی انہی لوگاں دا مقام بلند ہوندہ کہ انہی لوگاں دا مرتبہ بلند ہوندہ کہ جو اللہ دی نظر دے اندر اعلیٰ مقام والے بن جاندے ہیں اللہ دی نظر دے اندر مقام چاندے ہو نا ایک ہی بات پڑھئے آج ایک ہی بات نو سمجھئے کائنات دے امام سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ اتھر دے اوپر نازل ہونے والی کلام دے اندر کائنات درب خود ہی اصول دس رہا ہے خود ہی پیغام دے رہا ہے کیڑا ایسا بندہ ہے جڑا اللہ دی نظر دے اندر عزت پاندہ ہے کیڑا ایسا بندہ ہے جو اللہ دی نظر دے اندر اعلیٰ مقام والا بن جاندہ ہے کیڑا بندہ ہے جو اللہ کو لو اعلیٰ رزق لیندہ ہے کیڑا ایسا بندہ ہے جو اللہ دے نال سلو کر لیندہ ہے کیڑا ایسا بندہ ہے جڑا کائنات دے رب کو لو سارے کی مقام و مرتبے پا لیندہ ہے اللہ رب العزت اپنی کلام قرآن مجید فرقان حمید اندر فرما رہے نے کائنات دے رب نے فرمایا یا ایوہ الناس انا خلقناکم دنیا کائنات دے لوگوں میں تو انو پیدا کیتا گئے من ذکر و انسان تو اڈے جوڑے بھی بنائے نے تو انو جوڑے دے اندر ہی پیدا کیتا گئے مردانو بھی کائنات دے رب نے پیدا کیتا گئے عورتانو بھی کائنات دے رب نے ہی پیدا کیتا گئے وجعلناکم اور کائنات دے رب نے تو انو بنا دیتا گئے شعوبا و قبائل لتعارفوا مختلف ذاتاں دے اندر تقسیم کر دیتا گئے مختلف قبیلیاں دے اندر تقسیم کر دیتا گئے اللہ جی مختلف قبیلے دینے دی کیا وجہ گئے اللہ جی مختلف ذاتاں بنانے دی کیا وجہ گئے کائنات دے رب نے فرمایا شعوبا و قبائل لتعارفوا ایک قبیلیاں دے اندر ذاتاں دے اندر تقسیم اس واسطے کیتا گئے تاکہ تو اڈا تعارف آسان بن جائے
بنائے تاکہ لوگ تانوں آسانی دے نال پہچان سکن اے فلاں قبیلے دے نال تعلق رکھنے والا گئے بس اوقات تسی خود ہی نوٹ کر کے کہہ دیندے ہو تیری عادتاں فلاں قبیلے نال ملدیاں نہیں تیری عادتاں دستیاں نے تیری ذات فلاں گئے اسی نوٹ کر کے کہہ دینے انا شعوبا و قبائل لتعارفوا کائنات دے رب نے تعارف دے واسطے قبیلے بنائے ذاتاں دے واسطے قبیلے بنائے تعارف دے واسطے سارا کچھ بنایا لیکن دنیا دے اندر اعلی مقام دین واسطے نہیں بنایا کہ فلاں ذات دا بندہ اعلی مقام والا گئے فلاں ذات والا عزت والا ہو سکدا گئے کائنات دا رب کہہ رہا کہ ذاتاں دے نال عزت نہیں ملیا کر دی ذاتاں دے نال کچھ اللہ دی نظر دے اندر مقام نہیں ملدا او بندہ جڑا جتیاں نو ٹانگ کے بھی لگاندا کوئی گا کائنات دا رب فرما رہا کہ ان اکرمکم عند اللہ اتقاکم او بندہ جڑا جتیاں نو ٹانگ کے بھی لگاندا کوئی گا او بندہ جڑا کپڑے بھی سلائی کردا کوئی گا او بندہ جڑا تیری میری نظر دے اندر عام جا لولا لنگڑا بندہ بن کر کے زندگی گزاردا کوئی گا ان اکرمکم عند اللہ اتقاکم اگر وہ بندہ کام اللہ کو لو ڈر کے کر رہا گئے اپنی زندگی اللہ کو لو ڈر کر کے گزار رہا گئے ذات دا پہنے کمی ذات دا کیوں نہیں ہے کائنات دا رب کہہ رہے ہیں میری نظر دے اندر اس بندے دی بڑی کی عزت ہے اس بندے دا بڑا کی مقام ہے اس بندے دا بڑا کی مرتبہ ہے اللہ دی نظر دے اندر ہے جڑا بندہ تقوی دے اندر رہ کر کے زندگی گزار دا گئے ذاتاں دے نال عزت نہیں اللہ رب العزت دین دے جڑی مرضی اعلی امیری ذات ہوئے اللہ دی نظر دے اندر اس بندے دی کی عزت ہے اس بندے دا کی مقام و مرتبہ ہے جو اپنی زندگی دا ایک ایک لمحہ کائنات دے امام دی زندگی نو دیکھ کر کے گزار دا گئے اللہ رب العزت کو لو ڈر کے گزار دا گئے اج دا مسلمان شرابہ بھی پیندا گئے اللہ کو لو ڈر دا بھی گئے چوریاں بھی کردا گئے تے اللہ کو لو بھی ڈر دا گئے اج دا جوان لوگاں دی عزتاں بھی تکدا گئے تے اللہ کو لو بھی ڈر دا گئے اج دا جوان صبح تو شام تک اللہ دی بغاوتاں بھی کردہ کہتے اللہ کو لو بھی ڈردہ گئے اج دا جوان شام نو جوے تے پتیاں بھی لگاندہ گئے سون ٹائم پوچھ لیا جائے تے کہندہ اللہ کو لو بڑا ڈر لگدہ گئے ویر جی انج دا ڈر نہیں کوندہ سیدنا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ دے ڈر طرح ڈر کوندہ گئے ایک دن کر دی چار دیواری دے اندر تشریف فرمان سیدنا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ اچانک زاروں کی تار رونا شروع کر دیتا گھر والے دوڑ کر کے آئے عبداللہ بن رواحہ جی خیر ہے کیوں اتنا رو رہے ہو عبداللہ بن رواحہ جی اج تو پہلے ہی نہ روندہ نہیں دیکھے کوئی درد اٹھ کڑی کوئی ہے کوئی تکلیف دا سامنا گئے عبداللہ بن رواحہ جی دسو تے صحیح نہ اسی جا کر کے کوئی دوائی درمل کی کر لئیے لیکن رونے دی وجہ کیا گئے سیدنا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ انہوں نے فرمایا نہ میرے گھر والے ہو میں نو کوئی دردہ نہیں اٹھیاں نہ میں نو کوئی بخار ہویا گیا نہ کوئی تکلیفہ آئیاں نہیں اگر عبداللہ بن رواحہ نو آج کوئی بات رلا رہی ہے ذکرت موتی آج عبداللہ بن رواحہ نو اپنا مرنا یاد آ رہا گئے آج عبداللہ بن رواحہ نو حشر نشر یاد آ رہا گئے آج عبداللہ بن رواحہ نو تنخواہ قبر دے اندر لیٹنا یاد آ رہا گئے آج عبداللہ بن رواحہ نو او ساری باتاں یاد آ رہی نے جڑیاں اللہ دے سامنے پوچھیاں جان گیاں اللہ پوچھے گا جوانی کتے گزاری گئے عبداللہ بن رواحہ کیا جواب دے گا عبداللہ بن رواحہ کو لو سوال ہوئے گا تجارت دے اندر کس طرح تجارت کر کے آیا کائنات دے امام دے اصولہ دے مطابق کی تھی اپنی مرضی کی تھی سود لیا کہ نہیں لیا سود لے کر کے لوگاں دے اندر کس طرح دی وبا پھلاندہ رہا لوگاں دے اندر کس طرح دے تاثرات چھوڑ دا رہا اللہ میرے کو سوال کرے گا
عبداللہ بن روا کا کیا جواب دے گا؟ ایک ہی بات آج عبداللہ بن روا کا نور الا رہی ہے، اسی اپنی منمانیاں بھی کرنے آئیں۔ اس معاشرے تک کوئی بھی ایک فرد ایسا نہیں ہے جڑا اٹھ کر کے کہہ دے مولانا فلاں وقت مینوں بھی باتاں یاد آئیاں تے آنکھاں بھیگ گئیاں، نہ اس طرح دی کوئی بھی بات نہیں ہوندی، کیونکہ اسی مسلمان ہیں۔ ایک دن کائنات دی امام اپنے گھر تو باہر تشریف فرما نہیں، ایک دن گھر دے اندر آنا گویا اچانک آئے نہیں۔ سیدنا عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تیری تے میری ماں طاہرہ مطہرہ بیٹھیاں رو رہیاں نے، کائنات دی امام نے پوچھیا ماں یبکیا یا عائشہ، عائشہ خیر ہے اج بڑا رو رہی ہے، عائشہ خیر ہے کس بات نے تینوں اتنا رلایا؟ عائشہ اج تو پہلے پاک پیغمبر نے نہیں تینوں روندیاں دیکھیا۔ ماں یبکیا یا عائشہ، عائشہ اتنے رونے دی کیا وجہ گئے، اتنے آنسو بہانے دا کیا مانا گئے؟ کوئی کائنات دی امام نو بھی پتہ چلے اللہ دے رسول جی اگر آج عائشہ رو رہی ہے تو اسی وجہ جاننا چاہندے ہو تے جان لو، آج عائشہ رو رہی ہے کہ جہنم دی آگ دنیا دی آگ نالو اتنی تیز ہے، ہاتھ بھی اوپر نہیں کیتا جاندا، کل قیامت والے دن کیا بنے گا؟ ویر جی ساڈے گھراں دے اندر بھی تاگاں جلدیاں نے، اج تک ساڈی بیبیاں نو بھی خیال نہیں آندا، اٹھائیے حدیث دی کتاباں، کائنات دے امام دے گھر دے اندر 40 دن تک بھی آگ نہیں جلدی سی، کائنات دے امام دے گھر دا چولہا 40 دن تک بجھیا رہندا گئے، لیکن جس وقت جل رہا گئے نال ہی سوال پیدا ماں یبکیا یا عائشہ، عائشہ جلا کتنے رونے دا کیا مانا گئے؟ کائنات دی امام دی اتنی تیز آگ نو برداشت کون کرے گا؟ صدیقہ بھی نے طاہرہ تے مطہرہ بھی نہیں جان دیو نا، سید عائشہ دے خجرے نو کائنات دی امام دے واسطے جنت قرار دیتا گیا گئے، ماں عائشہ دا خجرہ بھی جنت ہے، لیکن اتنا رو رہیاں نے کہ آگ اتنی تیز ہے تے کیا بنے گا؟ ساڈے گھر دی بیبیاں نو تے اتفاقاً کدے خیال نہیں آندا نا، سانو بھی نہیں آندا، سانو آئے گا سرپرست نو آئے گا تے دوسرے نو آئے گا نا، سرپرست نو ہی جس وقت خیال نہیں آندا گھر والے نو کیا خیال آئے گا؟ اسی بھی گھر دے اندر ڈیلی آگ جلانے ہاں، تسی شاید ایک امام صاحب دا قول پہلے بھی سنیا کوئے گا، نام میرے ذہن دے اندر نہیں ہے، امام صاحب فرمایا کردے سی جس وقت بھی میرا دل میں نو گناہ دے اوپر مائل کردہ نا کہ آج فلاں گناہ کر لے، آج فلاں غیبت کر لے، فلاں چغلی کر لے، کوئی بات نہیں، کہندے میں ایک ماچس رکھی ہوندی سی سگریٹاں پین واسطے نہیں، میری جیب دے اندر ماچس ہوندی، جس وقت میرا دل کہندہ گناہ کرنا کہ میں ایک ماچس دی تیلی نکال دا، اس نو جلا کر کے اپنا خات اوپر کر کے کہندہ اگر اے آگ برداشت کر لیں گا تے گناہ کر لے، اگر اس تیلی دی آگ برداشت نہیں کر سکتا، وہ آگ جس نو جلایا تیز انسانہ نال جائے گا اس نو کس طرح برداشت کریں گا؟ کہندے میں جلاندہ اگر برداشت ہو جاندی گناہ کر لیندہ، لیکن آج تلک کدے برداشت ہی نہیں ہوئی سی تے اللہ گناہ تو بچا لیندہ سی۔ اسی بھی اس طرح کرنے ہیں، اسی تے بڑے بڑے لیٹر رکھے نے نا سگریٹاں لگانے واسطے، اسی اس واسطے تے نہیں رکھ دینا، اسی تے نہیں دیکھ دینا، اسی تے اپنے گھراں دے اندر جا کر کے اپنی بیبیاں نو کدے نہیں تلقین کیتی نا، تو آج جلانی ہے، صبح تو شام تک غیبتاں بھی کرنی ہے، چغلیاں بھی کرنی ہے، لوگاں دے گھراں دا سکون بھی برباد کرنی کہ تیری وجہ تو میری اولاد بھی بگڑی جا رہی ہے، تیری وجہ تو فلاں دا گھر برباد ہویا جا رہا ہے۔ بیبیاں بھی زیادہ تر سبب بندیاں نے نا، ساری تیاری فون تے غیبتاں بھی کرنیاں، چغلیاں بھی کرنیاں، حتیٰ کہ ایتھے تک بھی دیکھنے نو ملدا کہ چولہے دے اوپر بیٹھیاں بھی اگر کال کر رہی ہیں نے تے غیبتاں چغلیاں کر رہی ہیں نے، کدے خیال نہیں آیا ویل لکل ہمزہ لمزہ، جہنم دے ایک وادی ویل بھی ہے، اے آگ برداشت نہیں ہو رہی، قیامت والے دن کیا بنے گا؟ اللہ دے رسول عائشہ اس بات تو رو رہی ہے،
سانو کدے بھی خیال نہیں آندا، وقت اجازت نہیں دے رہا، آنے والے خطبہ جمعۃ المبارک اندر اسی دیگر ایسے اعمال پڑھاں گے جس دے نال اللہ دی نظر دے اندر انسان دی عزت بڑھدی ہے، مقام بڑھدا ہے، مرتبہ بڑھدا ہے۔ آج اسی ایک بات نو پڑھیا ہے، لوگاں نو حقیر نہیں جاننا، اللہ کو ڈر کر کے زندگی دا ایک ایک لمحہ گزارنا ہے۔ کیوں کائنات دا رب کہہ رہا ہے وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا، ذاتاں دے نال عزتاں نہیں ملدیاں، بڑے بڑے کنبے قبیلیاں دے نال عزت نہیں ملدی، موچی بھی ہوئے ذات دا، کمی ذات دا بندہ بھی ہوئے، ان اکرمکم عند اللہ اتقاکم، اپنے کام دے اندر اپنی صبح شام دے اندر کائنات دے رب کو ڈردا کہنا اعلیٰ کنبے قبیلے نالو زیادہ عزت اس بندے دی اللہ دے نظر دے اندر ہے۔ اللہ رب العزت سانو اپنی زندگی دا ایک ایک لمحہ قرآن و سنت دے مطابق گزارنے اور ڈھالنے دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔